میرے اور تیرے پیغمبر جناب محمد، سارے کہہ دو اونچی صلی اللہ علیہ وسلم، حوالہ نوٹ کر اللہ دے فضل و کرم نال ذمہ دار خطیب صحیح بخاری کتاب المظالم حدیث نمبر 1282، میرے اور تیرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کان فی بنی اسرائیل رجل یقال لہ جریج، بنی اسرائیل دے اندر اللہ دا بہت بڑا ولی، غور کرنا محبت و پیار نل، رب دی بہت زیادہ عبادت کرنے والا، شہر تو باہر ایک حجرہ بنایا ہے، اس حجرے دے اندر اللہ اللہ کردے نے، اپنے رب نو یاد کردے نے۔ ایک دن اللہ نے آزمائش کر لئی، ماں بیچاری اپنے پتر نو پتہ نہیں کنا سفر کر کے ملن واسطے آئی، اور میرے ویرو جاندے ہو نا ماپیاں نو ماواں نو اپنے پتراں نو ملن دا چاہ کنا ہوندا ہے۔ تو کالج پڑھنا ہے، یونیورسٹی پڑھنا ہے، مدرسے اندر پڑھنا ہے، 8 دن تو بعد 15 دنوں تو بعد 1 مہینے تو بعد جمعرات والے دن یا اتوار والے دن جس وقت بیٹا اپنے گھر واپس آندا ہے، ماواں گھر دیاں چھتاں تے کھڑیاں ہو کے، گھر دی چھت تے کھڑے ہو کے اپنے پتراں دے راواں نو تکدیاں نے کدوں میرا بیٹا آئے، میں اپنے بیٹے نو دیکھ کے سکون حاصل کراں۔ ماں نو پتہ نہیں کنا شوق ملن واسطے آئی۔ صحیح بخاری دے اندر ایک مرتبہ بلایا، کوئی جواب نہ آیا، دوسری مرتبہ کوئی جواب نہ آیا، تیسری مرتبہ کوئی جواب نہ آیا۔ اللہ دے ولی نماز پڑھ رہے نے، نفل نماز۔ اس حدیث نو سامنے رکھ کے کئی علماء نے فتویٰ دیتا ہے کہ بندہ نفل نماز پڑھتا ہوئے، صحیح بخاری دے اس حدیث نو سامنے رکھ کے فتویٰ دیتا ہے اگر بندہ نفل نماز پڑھتا ہوئے، ماپیاں دے وچوں کوئی آواز دے وے، نفل نماز توڑ کے انہاں دی گل دا جواب دے دینا چاہیے۔ ماں نے ایک دفعہ بلایا، دوسری مرتبہ تیسری مرتبہ کوئی جواب نہ آیا، آخر ماں دے منہ وچوں بد دعا نکل گئی۔ ماں پتہ کی کہندی؟ صحیح بخاری دے لفظ اپنے دل دی تختی تے نوٹ کر لے۔ ماں نے انج کر کے پتہ نہیں شفقت و محبت والے ہاتھ پتہ نہیں کیویں بد دعا واسطے اٹھا دیتے، ہاتھ اٹھائے۔ ماں کہندی ہے اللہم اللہم لا تمتہ حتی تریہ وجوہ المومسات، اے میرے اللہ بے شک میرا پتر تیرا بہت بڑا ولی ہے، لیکن میں دی ماں لگنی ہوں، جب تک اللہ میرے پتر نو اس وقت تک موت نہ آئے جب تک کسے کنجری دا منہ نہ دیکھ لوے۔ ماں نے بد دعا کر دی تھی صحیح بخاری اندر۔ اور جاؤ صحیح بخاری دی شرح فتح الباری علامہ ابن حجر الاسقلانی فرماندے نے اللہ دے ولی دی بدنامی دے 2 سبب ہوئے، حاسد پیدا ہو گئے۔ ماں نے بد دعا کر دی تھی، انہوں نے ایک بدنام زمانہ عورت کنجری نو چند پیسے دے کے اللہ دے ولی ول بھیجیا۔ اللہ دے ولی دا حجرہ چونکہ اچا سی، تھلے کھڑے ہو کے بدنام زمانہ عورت آواز دیندی ہے۔ اللہ نے اپنے بندیاں نو فہم و فراست عطا کیتی ہوندی ہے۔ اللہ دے ولی جھانک کے دیکھ دے نے، اس عورت دے رنگ ٹنگ نو دیکھیا، اللہ دے ولی فرماندے نے اے بی بی چل دوڑ جا، میرے کول تیری گل سن واسطے ٹائم ہی کوئی نہیں، چل دوڑ جا۔ انہوں ہور غصہ آیا، جنگل چ بکریاں دا چواہا ملیا، اپنا منہ کالا کیتا، وقت آیا حرام دا بچہ جنم دیتا تے الزام اللہ دے ولی تے لگا دیتا۔ جاؤ صحیح بخاری اٹھاؤ۔ نام بولیا جریج واجام، نام بولیا جریج واجام، مائی نے ماریاں آخر نو مڑ گئی دل وچ چلیاں آریاں، مائی نے اللہ گے اے ارزاں گزاریاں، ربا تو کری خار اس دے تائی۔ ماں پتہ کی کہندی؟ اونا چر نہ ماری ربا،
ان چرنا ماری ربان سخن لچار دان جب تک نہ ویکھے منہ عورت بدکار دان سن کے تے کمبیا یارو عرش جبار دان ہوئیاں قبول ماں دی دعائیں انہاں ٹا دیتا حجرا پھڑ کے کئیاں کوہاڑیاں مٹی کھلاری نالے اٹاں کھلاریاں جریج نو مارا اونا بڑی ماریاں کیتا ذلیل اس دے تائی غور کرنا ماراں پہ کھاوے رب دا ولی ماراں پہ کھاندا نالے دندا دہائیاں جے دسو کی ہویاں میتھوں قصور خطائیاں جے جو ماں دے منہ نکلن بریاں دعاواں جے او کدی بھی خطا جامن نہیں ماں نے بد دعا کی تھی صحیح بخاری اٹھاؤ لوگ نکلے ڈنڈے سوٹے پکڑ کے گریبان تو پکڑیا بڑی زبردستی دے نال حجرا ٹا دیتا ذلیل کیتا پریشان کیتا اللہ دے ولی پوچھتے نے میرا قصور تے دسو کہ نالے رب دا ولی بنیا پھرنا نالے اس طرح دے کرتوتاں کرنا آ بچہ کہندا ہے فوراً رب کو معافی منگ دینے اللہ میں معاف کر دے صحیح بخاری دے اندر اللہ دے ولی وضو کر دینے بچے دے جسم تے ہاتھ رکھیا بچے جم دے کدی بول دے نہیں رب چاہے تھے بلا سکتے رب چاہے تھے اب بس واقعہ مکمل ہونے والا ہے رب چاہے تھے سارے بولو تو بھی اللہ اور بات یاد رکھو چھری دا کم پہ کٹنا رب نہ چاہے تو چھری کٹ سکتی اچھی بولو کٹ سکتی محبت نہ گواہیاں دیو چھری دا کم میں کٹنا رب نہ چاہے تو چھری کٹ سکتی پانی دا کم میں ڈوبنا رب نہ چاہے تو پانی ڈوب سکتا اگ دا کم میں جلانا رب نہ چاہے تو اگ جلا سکتی بچے جم دے کدی بول دے نہیں رب چاہے تھے بلا سکتا ہے اور جاؤ تاریخ اندر میرے جیسے طالب علم سوال کر دے 4 بچے جنہوں نے چھوٹی عمر کلام کیتا ہے ایک بیٹا جناب یوسف علیہ السلام دی صفائی سے بولیا ایک بیٹا جناب جریج دی صفائی بھی سے بولیا ایک بیٹا جناب عیسیٰ علیہ السلام خود بولے اور چوتھا بیٹا سورۃ البروج اندر اصحاب الخدود دا واقعہ وقت بادشاہ نے اگ جلائی ایک بی بی آئی گوچ بچہ کہندے نے رب دا دین چھڈنا کہ نہیں انکار کیتا بچے نو اگ وچ سر دیتا ماں دی مامتا پریشان ہوئی اللہ نے بچے نو اگ اندر قوت گویائی عطا کی تھی بیٹا کہندا امی پریشان نہ ہونی دیکھن اگ لیکن رب نے گلزار بنا دی 4 بچے کلام کی تھی اللہ دے وضو وضو کرتے نے بچے دے جسم تے ہاتھ رکھیا کہندے اللہ دے حکم نال دس تو کیندا تے بچہ بول کے کہندا چھوٹا جہا بیٹا بول بول کے پکاردا غور کرنا چھوٹا جہا بیٹا بول بول کے پکاردا اینو نہ مارو اے جے دوست غفار دا چھوٹا جہا بچہ بول بول کے پکاردا اینو نہ مارو اے جے دوست غفار دا او چھیڑو فلاں جیڑا بکریاں نو چار دا میں اس دا بیٹا شک نہیں پتہ ہے چلیا پتر پاویں زمانے دا ولی ہوئے نہیں ماں دے پیراں دی خاک ورگا